ایہہ بخاری وچ وی حدیث ہے اور مشکوٰۃ وچ وی۔ خرج رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی حلقۃ من اصحابہ۔ حضور اک دن نکلے تے صحابہ محفل بنائی سی۔ حضور فرمایا، ما اجلسکم ہاہنا؟ صحابہ، ایتھے کیوں بیٹھے ہو؟ قالوا جلسنا نذکر اللہ و نحمدہ علی ما ہدانا للاسلام و من بہ علینا بک۔ یا رسول اللہ، اسی اج بہہ کے اللہ دا شکر پئے ادا کرنے آں، اوہدا ذکر پئے کرنے آں کہ اللہ نے تہانوں بھیج کے ساڈے اتے بڑا احسان فرمایا ہے۔ واللہ العظیم اسی وی ایہی کرنے۔ اس توں ہٹ کے کوئی کم نہیں ساڈا۔ اسی صرف ایتھے بہہ کے ہی آہنے آں، یا اللہ تیرا شکر ہے، توں سانوں اپنا محبوب عطا فرمایا، حضور دا امتی بنایا، ہور کی چاہیے؟ سب توں بڑی سعادت۔ خود رسول اللہ فرماندے، اور اس حدیث دے راوی حضرت عرباض بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضور اپنا میلاد خود منبر تے بیان فرمایا۔ خود حضور بیان فرمایا۔ میں لفظ بہ لفظ پڑھ دینا تہاڈے سامنے۔ ایہہ عرباض بن ساریہ اوہ صحابی نیں جنہاں حضور دے صفہ والے چبوترے تے بہہ کے دین پڑھیا۔ ان اللہ خلق الخلق فجعلنی فی خیرہم۔ حضور ایتھوں لگے، جدوں مخلوق پیدا ہوئی تے اللہ نے میرے نور نوں انساناں وچ رکھیا۔ ثم جعلهم فرقتين فجعلني في خيرهم، ثم جعلهم قبائل فجعلني في خيرهم، ثم جعلهم بيوتا فجعلني في خيرهم، أنا خيرهم نفسا وخيرهم بيتا۔ صحابہ کرام حضور دی بارگاہ چ بیٹھے تے کہندے نیں، یا رسول اللہ، ذرا تفصیل نال گل سمجھاؤ۔ فرماندے نیں، سأخبركم بأول أمري۔ آؤ صحابہ، میں تہانوں شروع توں گل سناواں۔ أنا دعوة إبراهيم، میں اوہ ہاں جدوں کعبہ بنا کے ابراہیم نے دعا منگی آہی تے جیہدے آؤن دی دعا منگی آ نے، اوہ دعائے ابراہیم میں ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام نے کعبہ شریف تعمیر کیتا نا، إذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل، اوہ اپنے کعبہ شریف بنا کے تے دعا منگی۔ کیا؟ ربنا وابعث فيهم رسولا۔ اے میرے اللہ، ربنا وابعث فيهم رسولا، یا اللہ تیرا گھر میں بنایا ہے، انہاں نوں آباد کرن والا رسول بھیج دے۔ میرے نبی سائیں فرماندے، أنا دعوة إبراهيم، جیہدے آؤن دی دعا حضرت ابراہیم فرمائی ہے، اوہ دعائے ابراہیم میں ہاں۔ وبشارة عيسیٰ، حضرت عیسیٰ نے جیہدے آؤن دی خبر دتی آہی، اوہ بشارت عیسیٰ وی میں ہاں۔ ورؤیا أمي التي رأت حين وضعتني، میں اپنی ماں دا اوہ خواب ہاں جیہڑی میری والدہ نے تکیا اے۔ حين وضعتني قد خرج لها نور۔ فرمایا، جدوں میں دنیا تے ظہور کیتا ہے، میری والدہ دے وجود وچوں نور ظاہر ہویا۔ قد خرج لها نور۔ یا رسول اللہ، کتنا نور ہویا؟ فرمایا، أضاء لها منه قصور الشام۔ مکے وچ میرے نور دا ظہور ہویا تے شام دے محلات روشن ہو گئے۔ قصور قصر دی جمع ہے، قصر عربی سدے نیں محل نوں۔ یعنی حضور دی ولادت مکے ہوئی اور کوٹھیاں شام دے ملک دیاں روشن ہو گئیاں، اتنا نور ظہور ہویا حضور دا۔ اگر کوئی بھائی، اگر ایہدے اتے کوئی کمنٹس کرنا چاہندا ہووے، بھئی ایہہ کی آہندے ہو، تے ایہہ فیر حشر دے دن رسول اللہ اگے ہی کرے کہ ایہہ کی امت نوں پڑھا گئے ہوئے تے پچھوں ایہہ سبق ہی پکا گیا ہے۔ میرے نبی پاک فرماندے، أضاء لها منه قصور الشام، ہزاراں سال دی بلی ہوئی اگ ایران دے آتش کدے دے اندر سرکار دا میلاد ہویا تے بجھ گئی۔ جیہڑیاں وادیاں تے دریا سک گئے ہائے، او جاری ہو گئے۔ یعنی جیہڑے دریا خشک ہو گئے، او 12 ربیع الاول نوں پھر جاری ہو گئے۔ جیہڑی کافراں نے اگ، مجوسیاں نے بالی سی، اوہ اگ ساری بجھ گئی، صدیاں دی بلدی بجھ گئی۔ اوہ حیران ہو گئے بھئی اگ نوں کی ہویا اے؟ بھائی صاحب، اج توحید دی سب توں وڈی شان لے کے مصطفیٰ کریم، توحید دے علمبردار دنیا تے آئے نیں، شرک دی اگ تے بجھنی آہی نا۔ الحمدللہ رب العالمین۔ کسریٰ دے محل دے 14 کنگرے گر گئے۔ 14 کنگرے کسریٰ دے محل دے گر گئے۔ اور ایہہ آمد مصطفیٰ سی، 14 بادشاہ گزرے اور کسریٰ دی بادشاہی ختم ہو گئی۔ حضرت عمر تک 14 آئے اور چلے گئے۔ ایہہ حضور دی آمد سی۔ پہلے چلن والے دریا ہور اچھے ہو گئے، جیہڑے خشک آہے اوہ دوبارہ چل گئے۔ الحمدللہ رب العالمین، پورے عرب وچ ہریالی آ گئی۔ ایہہ جیویں اسی جٹ آہنے آں نا، میں ٹبیاں تے وی پانی چڑھ گیا۔ ہاں جی، حضور آئے تے جتھے کدی فصل نہ اگی، اوتھے وی سبزہ اگ گیا۔ جنہاں بوٹیاں تے کدی پھل نہیں سی لگا، انہاں تے دوبارہ پھل لگ گیا، سکیاں کھجوراں مڑ ہریاں ہو گئیاں۔ عرباں نے اس سال the history وچ نام رکھیا اے سنۃ الفتح والابتہاج، یعنی خوشحالی والا سال۔ بکریاں دو دو پھل دتے۔ دودھ چ اضافہ ہو گیا، کھیتاں کھلیاناں چ پھول تے بہار آ گئی۔ لوگ حیران ہوئے، ہویا کی اے؟ الحمدللہ رب العالمین، ہویا صرف اکو ای اے کہ چن چڑھیا آمنہ دے لال دا، کہیے چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں دنیا توں راتاں، قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ میاں چن چڑھیا آمنہ دے۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ چن چڑھیا آیا۔ لال دا چن چڑھیا، لال دا، مک گئیاں دنیا توں راتاں کالیاں، نوری مکھڑا نال زلفاں کالیاں، صدقے واری جان ویکھ۔ اے ساتھیو، اے عزیزو، بندہ فقیر کہندا ہوندا اے، عزیزم، ہر ویلے پچھدے رہندے نیں بندے، ایہہ کتھے لکھیا جے؟ میں آہنا جھلیو، کدی لکھے توں اگاں وی لنگھ جایا کرو۔ جے اس لکھیا ویکھ کے فیصلہ کیتا تے بچنا کنیاں بندیاں؟ نہ، مطلب جے اوہ کجھ ساڈیاں عملاں چ لکھیا اے، جے اس آکھیا وی لکھیا لیاؤ، جو جو لکھیا اے لیاؤ، تے جے ساڈا لکھیا پڑھیتا تے بچنا کتنیاں بندیاں؟ ایہہ ہر ویلے لکھیا کتھے، لکھیا کتھے، رولا نہ پایا کرو۔ حضرت ابوبکر صدیق نوں نہ پتہ وے لکھیا تے ایہہ وے بئی 40 روپیاں چوں اک اللہ دے راہ تے دئی دا۔ انہاں سارے دی گڈھڑی کیوں بنھ لیاندی؟ انہاں نوں لکھے دا ہی کوئی نہ پتہ۔ بلال نوں کوئی نہ پتہ بھئی اگر جان تے بن جائے تے کلمہ چھڈ دئیے تے کجھ نہیں ہوندا۔ ہن وی مسئلہ فقہ دا ایہی ہے کہ اگر تہاڈی جان نوں خطرہ ہووے نا تے کلمہ چھڈ دیو، جان بچا لو، اندروں تے نہیں نا کلمہ نکلدا۔ زبانی چھڈیاں وی کوئی بچدے ہووو تے بچ جاؤ۔ اوہ کیوں آہندے او جتنا مرضی جے مار لو، اساں نہیں جے یار دا کلمہ ہولی وی پڑھنا؟ ایہدا مطلب ہے اوہ گل لکھے توں اگاں لنگھی آئی۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ نرا لکھے تے ہر بندہ وی سانوں وکھاؤ کتھے لکھیا ہے۔ تے میں وی لکھ کے دینا، جیہڑے انج آکھن انہاں منیا کدی نہیں۔ آخر ساڈی وی تے 43 سال عمر ہو گئی ہے، اج تائیں بندیاں نوں بڑیاں نوں وکھایا ہے، اج تائیں ویکھ کے منیا کوئی نہیں۔ ویکھ وکھا کے وی اوہ آہندے نیں نہیں، اسیں مڑ اپنے مولوی توں پچھنا، ایہدے وچ کوئی رولا ہونا۔ بھائی جی، جنہاں وی لکھیا ویکھیا نا، اوہ گم ہو گئے۔ تے جنہاں یار دا چہرہ ذہن وچ رکھیا ہے، اوہ تر گئے۔ گل تے آئی نہیں۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ آہ وکیل بیٹھا ہے ایتھے، ہائی کورٹ وکالت کردا۔ تے لکھیا تے ہے پنج ویلے نمازاں پڑھ، موجاں لے۔ وکالت کر تے موجاں لے۔ اس وکالت چھڈی ہے تے آ پگڑی بنھ لئی تے حضور دے دین دا کم کردا ہے، دن راتی نوکری پیا دیندا ہے، ان لکھے دا کوئی نہیں پتہ۔ بھائیا لکھیا وی ہے، من لینے آں۔ آہ گھنٹہ تقریر اس گل تے کیتی، بئی اوتھے لکھیا ہے۔ لیکن سواد تاں ہی آیا جدوں ہن تہانوں آکھیا بئی اسی لکھیا کوئی نہیں کرنا۔ اک میں جٹ کولوں سنیا، کوئی گل جٹ بڑی پتے دی کردے نیں۔ اوہدے توں اک مولوی پیا پچھدا بئی جو کوئی تسی کردے ہو، کتھے لکھیا ہے؟ اس آکھیا، کدائیں وی نہیں لکھیا، اسی ایویں کرنے، جیہڑا ٹانگا سڑک توں لاہندا ای لاہ لا۔ میں آکھیا، سواد کڈھ چھڈیا، ساڈی ساری تقریر توں تیرا جملہ بھارا ہے۔ لے جا مولوی، جیہڑا کرنا ای کر لے۔ بھائی صاحب، اور اک حقیقت ہے، اک حقیقت ہے۔ دلیل اچھی بات ہے، میں دلیل دی دنیا چ گل کرن دا قائل ہاں کہ دلیل دینی چاہیے، دلیل ہونی چاہیے، اطمینان واسطے اچھا ہے، ایویں تے نہیں نا دین۔ لیکن جے مالک جنت جان دی دلیل ساڈے توں منگی، ساڈے کول کی دلیل ہے؟ اسی دنیا تے کی کیتا ہے جس توں جنت منگنے آں؟ ساڈے کول کیہڑی دلیل ہووے گی جنت جان دی؟ اس لئی اسی آکھنا، یا اللہ کرم ہی کر۔ کرم اس لئی آہنی کا کرم کر، ہن تے کرم تے ہی ہو جا بھئی، یا اللہ حساب جوگے کوئی نہیں، بے حساب ہی جان دے۔ بھائی صاحب، اینی گل ہے، ایہہ لکھیا ہویا ہے کہ بلڈ حرام ہے، خون حرام ہے، لکھیا ہویا۔ لیکن حضور جے کسے صحابی نوں دین بئی کدو پراں پار سٹ آ تے اوہ جا کے پی لیندا ہے۔ ہن لکھے توں تے اگاں لنگھ گیا۔ تے حضور ناراض تے نہیں ہوئے، بئی کیوں انج کیتا ای، ایہہ تے حرام ہوندا ہے، تے توں کی کیتا ہے، تے کی کیتا ای، تے انج تے نہ کرنا۔ اوہ سرکار راضی ہوئے نیں، انج نہیں ہوئے۔ لکھے توں اگاں لنگھ گیا۔ ایہہ لکھیا ہویا ہے، جدوں وال کٹاؤ نا، تے ایہہ باہر سٹیا کرو۔ لیکن اوہ صحابہ ٹوپیاں ہی سی لیندے آہے۔ تو لکھیا تے بھائی صاحب ایہہ کوئی نہیں۔ لکھیا تے ایہہ جیہڑا پانی تہاڈے وضو دا ہے نا، ایہہ مائع مستعمل ہے تے ایہدا استعمال جائز نہیں۔ لیکن صحابہ ہیٹھ ہتھ کردے آہے، جس لے حضور دا پانی تھلے گریا، اوہ اپنے چہرے دے اُتے مل لیندے آہے۔ ایہہ کتھے لکھیا ہے؟ ایہہ کدائیں وی نہیں لکھیا ہے بھائی صاحب۔ ایہہ تساں لکھن ڈھونڈو گے تے ایہہ کدائیں وی نہیں ملنا۔ بئی حضور دے منہ چوں تھوک مبارک نکلے تے تھلے ہتھ کر لیا، اوہ تھوک اپنے چہرے تے مل لیندے آہے۔ تو ایہہ کتھے کوئی لکھیا ہے؟ قرآن حدیث پوری چھان مارو، کدائیں وی اللہ تے اللہ دے رسول ایہہ نہیں فرمایا بئی جدوں منہ چوں اسی تھک کڈھیے تے تسی اپنے منہ تے مل لیا جے، کدائیں وی نہیں لکھیا، بلکہ طبیعت تے اس نوں تسلیم ہی نہ کرے۔ کتھے لکھیا ہے بئی تہاڈا پیر گھر آوے تے ہانڈی چا کے انہاں آکھیا منہ چوں تے تھک کڈھ کے وچ سٹی جاؤ جی، برکت ہو جائے۔ لیکن حضور آؤنا تے انج ہی کردے آہے۔ کتھے لکھیا ہے بئی کسے دا پسینہ شیشی چ پا کے رکھ لیا، خوشبو آوے جی؟ اوہ سرکار نے۔ بندہ ہر ویلے آکھے بئی لکھیا کتھے جے، لکھیا کتھے نا، لکھیا کرنا جے تے بھائی جی فیر تے تسی بالکل بڑے سیانے ہو، مڑ لکھیا کرو۔ ساڈے ورگیاں توں پچھو تے اسی تے لکھے دے قائل نیں، لکھیا دی حد ہے، اس توں اگاں لنگھ گئے۔ اک صرف دائرہ ہے جیہدے اسی پابند ہاں، اوہ دائرہ ہے شریعت دا۔ کیونکہ اوہ رسول اللہ نے دائرہ ماریا ہے، ایہہ شریعت ہے، ایہدی حد ہے، اوہدے توں باہر جانا جائز نہیں۔ شریعت دی حد توڑنا جائز، اوہ سائیں ناراض ہوندے نیں۔ تے حد دے اندر رہ کے جو کر سکدے ہو نا عشق دی دنیا چ، اوہ سارا جائز ہے، بھاویں لکھیا ہے تے بھاویں نہیں لکھیا۔ شریعت دی حد نہیں تروڑنی، کیونکہ اوہ کلیہ ہے، اوہ قانون ہے۔ سائیاں دائرہ لایا ہے، اس دائرے توں اگاں جائیے تے سائیں آپ ناراض ہوسن، اساں جو دائرہ لایا ہے، ایہدے توں باہر نہیں۔ اوہ دائرہ ہے شریعت دا۔ اس توں اندر بھائی جی جو ہوندا جے، اوہ سارا جائز ہے۔ محبت دی دنیا ہے، پیار دی دنیا ہے۔ ایہہ بندیاں اجے اس چیز دا سفر کیتا نہیں۔ ابوبکر نماز پئے پڑھیندے آ تے اتوں حضور آ گئے۔ نماز پڑھیندا کوئی بندہ وی ہووے تے اوہدا حق بندا ہے نماز پڑھائے، بھاویں پچھوں کون آ جائے۔ ابوبکر مصلے تے کھلوتے آ، جدوں انہاں نوں پتہ لگا نا حضور آ گئے، تے انہاں مصلیٰ چھڈ دتا۔ حضور پچھوں موڈھے تے ہتھ رکھ کے فرمایا، ابوبکر کھڑا رہو۔ ہن حضور جو پئے فرماندے نیں کھڑا رہو تے کھلونا نہ چاہیدا؟ نہیں منیا انہاں، پچھاں ہو گئے۔ حضور اگے کھلوتے، جدوں نماز پڑھا لئی تے آپ نے فرمایا، میں جو کہیا سی کھڑا رہو۔ تے لکھیا تے ہے بھئی جیہڑا نبی آکھے اوہ منو۔ لکھیا تے نبی جو آکھے اوہ منو، اوہ دین ہے۔ تے انہاں نہیں منیا، اوہ پچھاں ہو گئے۔ تے سرکار ناراض نہیں ہوئے بھئی توں میرے آکھے کیوں نہیں لگا؟ انہاں آکھیا، اگوں پکا امام تینوں بنا چھڈیا جیہدے چ اینا عشق ہے۔ ابوبکر کہندے نیں، یا رسول اللہ، ابو قحافہ دے پتر واسطے جائز ہی نہیں تہاڈے ہوندیاں اگے کھلو۔ مولا علی پئے لکھدے آ، مولا علی لکھدے پئے صلح نامہ حدیبیہ۔ تے جدوں حضور دا نام مولا علی لکھیا تے کافراں آکھیا بھئی سانے دے تے اعتراض ہے، محمد رسول اللہ کٹو۔ حضور فرمایا، علی کٹ چھڈ جے آہندے نیں۔ انہاں قلم ہیٹھاں چا دھری، انہاں آکھیا، سوہنیا، تسی وی آکھو تے میں نہ کٹنا۔ تے مڑ ایتھے ہن فتویٰ تے ایہہ ہے، نبی دے آکھے وی نہ لگے۔ تے بھائی جی، ایہدے اتے نبی ناراض ہونا چاہیدا نا، جنہاں دے آکھے نہ لگے۔ تے نبی تے نہیں ناراض ہوئے، بھئی علی توں میرے آکھے لگیاں وی میرا ناں نہیں کٹیا، نبی راضی ہوئے نیں۔ تے فرمایا، جیہدا میں مولا، اوہدا علی مولا ہے۔ کیونکہ علی عشق دی اس تھاں تے، پر میں وی آکھاں میرا ناں مٹا تے علی نہیں مٹاندا، ایہہ اس عشق دے رتبے تے اپڑیا ہویا۔